حکمے اے عزیزا کہ المالک حسین سنا سنو المالک حسین آدا پیا ہاتھ کلام تھی گئے جد غالی دے کٹمان کی آئی چرکادا سر رکھ رہوار دیگر دن تے بن بازو دے نا ویکھے چن سیدا کیا اے بازو قلم ہوئے دوے بازو قلم ہوئے تا غازی مولا کے گھوڑے نہیں بھائی سجی آنکھیں تیر لگ گئے تا کہ نہیں آنکھیں سارے گرز لگ گئے تا کہ نہیں تیر لگا مشکت پانی لڑدا رہے غازی دے دھا رہے اتھے کچھ فاصلے تے سیدہ دے بچے پیالے چاہ کے خیمے تو باہر آ گیا جو وہ پانی آیا اتھے پانی لڑ گیا اتھے پانی مک گیا اتھے بچے دھٹھے تے جید نکل گئی دھیر بچے آنے جید نکل گئی بسم اللہ اتھے ٹھان گئے روح پرواز کر گئی پرواز کر گئی بعد جھٹھن تے پیالے بھج گئے ایتھوں عباس مولا حکم دتا جڑے کربلا گئے ہو مولا غازی حسین شاہ دے حرم دے اس پاسو ایک مشک ہوندی آئی چوک جڑی ہن اوتھے لیکا موجود ہے دائرہ لیکن مشک پیچھے ہٹا دتی نے ایتھے مشک تیر لگائی ایتھے پانی لڑیا پانی مک گیا عباس مولا دا ٹھڈا سا نکلیا گھوڑے نو آکھیا خیمے نہیں اگے میں تینوں دم جلدی کر ہن پچھا دیوں میں چلا توڑے مینوں لاندا تا نہ ویکھے او چبے تے میرا امام کھڑے عباس مولا دی سواری رخ بدلے ایک واری غازی مولا خیمے دے پاس دتھے سب کچھ دتھے تے نے سرکار عباس علیہ السلام وچیرے دا رخ ان بدلے امام امام ہو دے عباس مولا دے دل دا ارادہ سمجھ کے آقا حسین علیہ السلام کے بیت گھر میں غازی دی کر دتی ہے سیدہ دے میں تو دور نہ ہوا اج مجھ جڑ سکدا او کٹ کمر غریب دی گئی ہے
جاي مجلس میرے حصے دی مجلس مک گئی جان گئے سرکار عباس علیہ السلام تو جلدی پہنچن مولا دعا ہتھا تے پھرا نچاوے لگن عباس مولا دے ٹکڑے تھنے لگ گئے کچھ سجیو کچھ کھبیو ڈر پین آقا دے ہتھا تے رو کے فرمیدن میری لاش Sunday.